بسم الله الرحمن الرحيم فلما قضينا عليه الموت ما دلهم على موته فما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأتها فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. عزیزان محترم مسلمان بھائیو، السلام علیکم. جس عزیز نے اس جلسے دا انتظام کیتا ہے، یہ کوئی اس نے اپنی خوشی دے اظہار واسطے اس جلسے دا پروگرام بنایا ہے. عقیقے دا غالباً موقع ہے جس دے اتے اس نے اللہ دی رضا واسطے صرف اے ارادہ کیتا ہے کہ میں اللہ دے قرآن دا واز کراواں. اس واسطے تساں حضرات بھی اسے بنا تے تشریف لے آئے ہو کہ اللہ دی کتاب مقدس اس دا واز سن کے اپنے عقائد اور اعمال صحیح کریے. اس سلسلے وچ سب تو زیادہ اج دے دور دے اندر جس چیز دی ضرورت ہے وہ ہے ایمان دا محفوظ کرنا. ایمان اگر انسان دے اندر دل دے اندر محفوظ ہو جاوے تو ہر قسم دی ضروریات انسانی دے پورے ہون دا ایہو ایمان سبب بندا ہے. حتیٰ کہ دین دی ضرورت ہووے یا دنیا دیاں ضرورتاں ہوں، دوویں قسم دیاں اسی طرح دنیا دی زندگی ہووے یا آخرت دی زندگی، دونوں زندگیاں تے دونوں جہاناں دیاں ضرورتاں اگر پوریاں ہوندیاں تو ایمان دی برکت نال ہوندیاں. اس واسطے اللہ پاک جس شخص نو ایمان دیتا ہے اور اس نے اپنے دل دماغ دے اندر ایمان نو محفوظ کر لیا ہے، انہیں سمجھو کہ وہ دونوں جہاناں دیاں کامیابیاں اور فرحتاں اللہ پاک اس دے نصیب وچ کر دیتی ہیں. جتنا کائنات دے اندر کوئی شور شر ہوندا ہے، فساد ہوندا ہے، یا اس دے اندر کوئی بے چینی تے بے ایمانی یا بد عملی بد کرداری ہوندی ہے، اس دا سبب یہ ہوندا ہے کہ بندیاں دے اندر او ایمان جڑا قبول کیتا ہے او محفوظ نہیں رہندا. جدہ ایمان محفوظ نہ رہے تو اس بندے دی عزت بھی محفوظ نہیں رہتی.
کیونکہ اللہ نے قانون بنایا ہے کہ ہر قسم دی برکت، ہر قسم دے انوارات اللہ نے رکھے تا اس ایمان وچ رکھے۔ ایمان اگر صحیح مانے تے آدمی دے دل دماغ وچ پیوستہ ہو ونجے تو پھر اس نو اپنی ضروریات اللہ کو منگن دی بھی ضرورت نہیں رہندی، بلکہ ایمان دی برکت نال بغیر منگے دے اللہ اس بندے دیاں ضرورتاں پوریاں کیتی رکھدا ہے۔ اور اگر ایمان دے اندر آدمی اکیلا ہو کے بھی اگر پختہ ہوئے تو اس ایمان دی اتنی برکت ہے کہ ساری دنیا اگر کافراں دی بن ونجے، ایمان دے دشمن، اسلام دے دشمن ہوویں، مگر سالم دنیا وچ ایک بندہ ایسا ہوئے جس دے اندر ایمان موجود ہے تو اللہ پاک دا اعلان ہے، قانون ہے کہ اس ایک بندے دے ایمان دی برکت دی وجہ کو اللہ پورے جہان نو روزے دیتا ہے۔ یعنی جب تک وہ ایک آدمی بھی ایماندار رہ ونجے دنیا وہ تھوڑی قیامت بھی قائم نہیں ہوندی۔ قیامت اس وقت قائم ہونی ہے جداں دنیا دے اندر ایک بندہ بھی ایماندار نہ رہا۔ معلوم ہوتا ہے کہ ایمان بڑی برکت والی شے ہے، اس واسطے سب تو زیادہ سوچ بندہ کرے، بچار کرے تو صرف اپنے ایمان نو محفوظ کرن دا کرے، کیونکہ ایمان ایک بڑی نازک جی چیز ہے، جویں کہ بجلی دا کرنٹ ہوتا ہے، یہ مثال ہے ایمان دی۔ جویں ایک مکان وچ بجلی چل رہی ہے، ایک تار اگر شارٹ ہو ونجے تو پورے مکان دے سڑن دا خطرہ ہوتا ہے۔ انجے ایمان دے شعبے تے تاراں ہیں، ایمان والی بجلی دا کرنٹ آدمی دے دل دے اندر ہوندا ہے، اتنا نازک مرحلہ ہے کہ اگر ذرہ برابر بھی کچھ اس دے اندر ڈیفیکٹ پیدا ہو جائے تو بندے دا سالم جھگا ایمان والا سڑ جائے۔ مثلا اللہ دے پاک رسول نے فرمایا کہ لا یزنی الزانی حین یزنی وہو مومن، جدوں ایک آدمی مسلمان ہو کے بدکاری کرتا ہے، این بدکاری کرن دے نال، زنا بدماشی کرن دے نال او آدمی ایمان کو بالکل خالی ہو جاتا ہے۔ چور چوری کرتا ہے، شرابی نشے دا کم کر کے کو نشہ پیندا ہے، جو شخص بھی اس قسم دا کوئی حرکت کرتا ہے، اللہ دا قانون ہے، اللہ دے پاک رسول فرماندے نے وہو مومن، این اس بدماشی تے شراب نوشی تے چوری کردے وقت ویلے ایمان بندے دے دل چوں نکل کے اتنا لگا ویندا ہے تے او اس واسطے پلوتے کریندا ہے کہ شالا تو انجے بے ٹکانا ہوئے جویں مینوں بے ٹکانا کہتا ہے، تیرا ٹکانا ہے میرا دل، دل دے وچوں جویں مینوں رہن دے گنجائش تو نہیں رکھی، انجے اللہ پاک تیرا گھر بار ہی تباہ تے برباد کرے جویں میرا گھر برباد کیتا ہے۔ جس بندے دے حق وچ ایمان پلوتے کرن لگ ونجے، وہ آدمی چاہے زبان نال جتنا کلمہ پڑھے، ظاہری طور تے لباس پاوے، ظاہری طور تے نمازاں پڑھے، جب تک ایمان اس دے حق دے اندر دعا نہ کرے سی وہ تھوڑی کدے وہ ساوا سوکھا نہیں ہو سکتا۔ تو دیکھو کہ اس دنیا دے اندر کلمہ پڑھن والے لوگ ہیں، کتنے بدماش ہیں، کتنے چور ہیں، کتنے ڈاکو ہیں اور کتنے نشہ کرن والے ہیں۔ اللہ دے رسول نے فرما دیتا ہے کہ ایک کام کرن والے آدمی دے سینے چوں ایمان نکل کے انجے لگا ویندا ہے جویں کوٹھے دی چھت کھلیے، فین آد فیعود،
اگر آدمی توبہ طائب ہو گیا ہے تو ایمان واپس ہٹدا ہے، نہیں تو قیامت توڑی واسطے بندے دا دل ایمان تو خالی ہوئے۔ ہن ایمان تو بندے دا دل اگر خالی ہو گیا، کئی لوگ ایسے ہیں جنہاں دے بارے چ اللہ پاک نے قرآن چ حکم دیتا ہے تے فرمایا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ ایک بندہ ایماندار ہے، اس نے ایمان قبول کیتا ہے، مگر رسول پاک دے کسے ایک صحابی نو بری نگاہ نال ویکھدا ہے تو اللہ نے فیصلہ کر دیتا ہے میں یشاقق الرسول، او میرے رسول دا دشمن ہے، او کدے بھی ایمانداری دی حالت وچ نہیں رہ سکدا، ایمان اس دا اتھائیں سڑ ویندا ہے جدا اللہ دے پاک پیغمبر دے کسے صحابی دے حق دے اندر برا لفظ چا بولے یا برا خیال چا کرے۔ کیوں؟ اس واسطے کہ رسول پاک دے صحابہ نو اللہ فرمایا ہے کہ او ایمان دے معیار ہے، ایمان نو تولنا ہوئے تو محمد الرسول اللہ دے صحابہ نو ویکھو چا، جداں او اللہ نے ترازو تے ترکڑی بنایا ہے انہاں دے ایمان نو، اس واسطے جڑا رسول پاک دے کسے صحابی نو بری نگاہ نال ویکھدا ہے یا اس دی عزت نہیں کردا یا احترام نہیں کردا، او دے حق وچ بکواس کردا ہے، چاہے جی ہو جیا صحابی ہے، پرانا ہے، نواں ہے، اعلیٰ ہے، ادنا ہے، اللہ نے فیصلہ کر دیتا ہے کہ ایمان سرے کو سڑ ویندا ہے۔ کئی ایسے گناہ ہیں جڑے گناہ کرن نال آدمی دا ایمان دل چ سڑ ویندا ہے، آدمی مغالطے چ آ کے او سمجھدا ہے اے گل کہ میں ایماندار ہاں، کلمہ زبان نال پڑھ رہا، اے کر رہا، او کر رہا، نماز کدے نہ کدے پڑھ لیندا ہے، کدے مسلماناں دے کٹھ چ کٹھا ہو گیا، کدے عید تے آ گیا، کدے جمعے تے آ گیا، او سمجھدا ہے کہ میں مومن ہاں، مسلمان ہاں، حالانکہ مومن تے مسلمان آدمی ہوئے جن دے دل چ ایمان محفوظ ہو، دل چ اگر محفوظ ہوئے پیا، عملہ دے اندر تھوڑی گھڑی اگر کوتا ہی آ ونجے تاں بھی اللہ ایمان دی برکت نال کوتاہیاں معاف کر دیندا ہے، تے جے دل دے اندر ایمان سرے کولو ہے ہی نہیں تو آدمی کرے سی کہ۔ اس واسطے قرآن پاک وچ نشانیاں آئین کہ آدمی ایماندار دی نشانی کیا ہے تے کافر دی نشانی کیا ہے۔ انہاں نشانیاں وچ اللہ پاک نے فرمایا ہے کہ بعضے لوگ یہ دعویٰ کرندے ہیں کہ اساں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بڑے عاشق ہیں تے بڑے محب ہیں اللہ دے رسول دے، تو یا اللہ جیڑا بندہ ہی دعویٰ کیتی ونجے جو اللہ دے رسول دا عاشق ہے تو دعویٰ منی وجائے سارے ہیں، جے کر ایہا معیار ہوئے تو وقت آدمی پہچان نہیں کر سکتا، کیونکہ جس فرقے دا آدمی بھی ہے ہر فرقے دا آدمی اتحاق سی کہ مینوں محبت حضرت محمد الرسول اللہ دے نال، تے جے ایماندار ہون دی یہ نشانی ہوئے تو وقت جہان وچ مڈو کافر ہے ہی کوئی نہ، شیعہ ہے، بریلوی ہے، دیوبندی ہے، غیر مقلد ہے، چھوٹا ہے، بڑا ہے، جس تو پوچھ سو او ضرور آکسی کہ مینوں محمد پاک نال کیا ہے، محبت ہے۔ رڑے چاڑواں کافر ہی ہو جا دنیا چ کوئی بھی نہیں جڑا آکھے کہ مینوں کائی محبت کائی نہیں، ہر بندہ آتا ہے کہ مینوں اللہ دے پاک رسول نال محبت ہے، تو پھر اللہ پاک نے نال امتیاز پیدا کیتا ہے کہ یا اللہ اللہ دے رسول دا دشمن کون ہے، اللہ دے رسول دا سجن کون ہے۔ اللہ تعالیٰ فرمایا ہے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ کہ جے رسول پاک دے سجن دشمن دا تساں پتہ کرنا ہے تو میں اس واسطے ایمان دا ایک معیار بنایا ہے۔ وہ کیڑا بنایا ہے؟ ویکھو جیڑا بندہ صحابہ کرام دے عقیدے نو چھوڑ کے رسول پاک دے صحابہ کرام جڑے ہیں انہاں دا رستہ ہو رہے، او دا رستہ ہو رہے، جیڑا انج طرح کر رہا ہے انہوں یقین رکھو جو میرے محمد دا دشمن ہے۔ کیوں؟ محمد الرسول اللہ تے صحابی آپس وچ پھٹ نہیں سکدے، سارا جہان ٹرٹ سکدا ہے مگر جڑا رشتہ محمد پاک تے صحابی دا آپس وچ
ختم نہیں ہو سکتا. جیڑا بندہ رسول تے صحابہ چ فرق کردا ہے تے آدا ہے رسول دا ہور درجہ ہے تے صحابی دا ہور مقام ہے، اصل کافر تے بے ایمان او ہے. کیوں؟ ایمان دا معیار میں بنایا ہے تے محمد دے صحابہ نو بنایا ہے. اس واسطے جڑے بندے نو پرکھنا ہوئے کہ اے مسلمان ہے یا کافر ہے، اس دے ویکھو کہ محمد پاک دے صحابہ کرام دے رستے تے چل رہا ہے کہ نہیں چل رہا. جے رسول پاک دے صحابہ دے رستے تے نہیں چلدا، بھاویں محمد پاک دا نام چم چم کے اکھی تے رکھے، پرلے درجے دا کافر تے بے ایمان ہے. اور اگر صحابہ کرام دے پیچھے چل رہا ہے، انہاں نو اچھا جاندا ہے، تو انہاں نو سمجھو کہ واقعی یہ محمد پاک دا سچا غلام ہے. اللہ نے معیار بنایا ہے، کیونکہ اللہ تے اللہ دے پاک رسول تے رسول دے صحابہ دے اندر اللہ کریم نے فرق نہیں کرن دیتا. اس واسطے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. او لوگو سن لو، اللہ نو تو پتا ہی کہ کئی بھوکن والے آسن، کئی بکواس کرے سن محمد پاک دے صحابہ کرام دے حق دے اندر. اس واسطے اللہ نے اج تو 1500 سال پہلے یہ نکھیڑا کر دیتا ہے کہ سن لو ہر بندے دے اتے میں ناراض ہونا ہے یا ہو سکتا ہوں، مگر پہلیاں امتاں گزریاں تا پہلیاں امتاں دے لوگاں تے کہتے میں ناراض تھوڑا ہویا، کہتے زیادہ ہویا، کدے نہ ہویا. مگر اے جڑا حصہ ہے نا میرے محمد پاک دے صحابہ دا، انہاں دے بارے چ میں اجو آکھ چھوڑا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرے تے راضی ہیں تے میں انہاں دو تے راضی رہا. نہ انہاں میرے نالو رشتہ توڑنا ہے، نہ میں صحابہ نالو رشتہ توڑنا ہے. کیوں؟ اس واسطے کہ محمد الرسول اللہ جس نو میں ایمان دا معیار بنا کے بھیجیا ہے، اگر صحیح معنی چ محمد دی غلامی کیتی ہے تو صحابہ کرام کیتی ہے. اس واسطے جویں وپار میں محمد نال رکھیا ہے، انہی وپار میں صحابیاں نال رکھیا ہے. میرے او بھی محبوب ہیں تے میرا محمد ہی محبوب ہے. حتیٰ کہ اللہ ایک واری جھڑک دیتی ہے اپنے پیغمبر کہ فرمایا لا تعد عیناک عنہم ترید زینت الحیات الدنیا. میرے پیغمبر جڑے تیری صحبت چ تیرے صحابی بیٹھے ہوئے، بھاویں بلال ہوئے، بھاویں ابو بکر صدیق ہوئے، بھاویں کوئی ہوئے، جڑے بیٹھے ہوئے تے اگوں لگ پوے کوئی 14 طبقاں دی بادشاہی دا مالک، کوئی لگ پوے، سورج لگ پوے، اگو چند لگ پوے، 14ویں دا چند لگ پوے، میں تینوں نصیحت کریندا پیا اپنی مہر دیاں نظر رکھے تے انہاں صحابیاں تے رکھے، اگاں نہ پیا ویکھے. جے تو اگاں ویکھیا ترید زینت الحیات الدنیا، میں تیرے تے فتوی لا دیساں کہ تو بھی دنیا داراں دا بیلی ہے نا، دین داراں نال تے تیرا تعلق کوئی نہ ہویا. اللہ نے اتنا کنٹرول کیتا ہے. جڑے لوگ یہ سمجھدے ہیں یا آکھدے ہیں، ہزاراں ہیں پر لکھاں کروڑ ہیں کہ صاحب بعض اوقات انہاں دے سامنے اگر صحابہ کرام دی گل کریوے تو آدھے صحابی کا شے نہیں، اسا تو محمد پاک دے پیچھے چلنا. تو الو دا پٹھا تینوں کیا پتا ہے محمد پاک دا، جے تھوڑی صحابی تین نہ دسے، جے تھوڑی صحابہ کرام دی عزت دل وچ نہ ہو سی، او تھوڑی کدے محمد پاک دی محبت دل وچ نہیں آ سکدی. کیوں؟ صحابی ہے محمد دی کمائی، محمد دی کمائی نو جے تھوڑی بندہ اچھا نہ سمجھے، او تھوڑی محمد نال تعلق پیدا نہیں ہو سکتا. اس واسطے اللہ دے رسول فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین. او مارکا سنو، جویں میری سنت تے عمل کرنا فرض ہے، انجے میرے خلفاء راشدین دی سنت تے عمل کرنا ہی انجے فرض ہے. کیوں؟ میرے تے انہاں چ فرق کوئی نہیں، فرق ہے تو صرف نبی تے امتی والا ہے. ورنہ جو کچھ نبوت دا مقام مینوں اللہ دیتا ہے میں سارا صحابہ کرام وچ پلٹ چھوڑ. اس واسطے معلوم ہوتا ہے کہ ایمان جڑا ہے ایک بہت بڑا نازک چیز ہے. تھوڑا جہا جھٹکا لگ ونجے آدمی دا ایمان برباد ہو ویندا ہے، اور ایمان برباد ہو جاوے تو برکتاں ختم ہو ویندیاں، مصیبتاں زیادہ آندیاں، بندہ بندے نو کھاویں لگ ویندا ہے، ایک دوے دا سر پڑیندی ہے دنیا. جے کر ایمان باقی رہ ونجے تو ال ایمان یمان، او برکت ہوندی ہے، اور جتھے برکت ہوے اتھے دو مسلمان آپس وچ لڑ نہیں سکتے. اس واسطے سب تو زیادہ زور اللہ پاک نے دیتا ہے تو کس دے اتے کہ ایمان نو محفوظ کرو. تا فرمایا یا ایھا الذین آمنوا آمنوا باللہ.
او ایمان دے دعوے دارو یا ایھا الذین آمنو او ایماندارو تساں دعوت ایمان دا کیتی ودیو پر آمنو باللہ ورسول حقیقت چ دلوں ہو کے مننا ہی نے تے منو اللہ نو تے اللہ دے رسول نو بھی زبانی دعوے کرن نال اے تا ہر کوئی دعویٰ کریندا ہے یہودی بھی دعویٰ کریندا ہے عیسائی بھی دعویٰ کردا ہے میاں منکر حدیث دا بھی دعویٰ کردا ہے منکر قرآن دا بھی دعویٰ کردا ہے سارے دعوے کر دین تے تساں بھی دعویٰ کیتی ودیو کہ میں ایماندار ہاں اساں ایماندار ہاں میں تہاڈا اے دعویٰ ایمان دا کوئی نہیں تسلیم کرنا ہاں انج کرتے کرو آمنو باللہ ورسولہ دلوں ہو کے اللہ نو منو دلوں ہو کے میرے رسول اللہ نو منو جڑا دلوں ہو کے اللہ نو منیندا ہے او اللہ تو بغیر کسے تے امید نہیں رکھدا جیڑا دلوں ہو کے اللہ نو منیندا ہے اللہ تو بغیر کہیں نو مشکل کشا نہیں سمجھیندا جیڑا دلوں ہو کے اللہ نو منیندا ہے او اللہ دی ذات نو چھوڑ کے کدائیں تویزاں در نہیں بھجدا گنڈیاں در نہیں بھجدا قبراں تے جنڈیاں در نہیں بھجدا اودے بھجنا تا کافر دا کام ہے مومن جیڑا اللہ نال ایمان رکھی ودا ہے او دی جان تا وجود چوں نکل سکدی ہے پر امید دی تنی اللہ نالوں کدے ڈھل نہیں ہو سکتی آمنو باللہ ورسولہ اللہ نو دلوں ہو کے منو جے منو اللہ نو دلوں ہو کے تا میں کہ آکساں اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون جے سچے دل نال اللہ نو منو تو سب تو بڑا کام اے ہونا ہے کہ میں تہاڈے تے درود و سلام بھیجنے جنہیں اپنے محمد تے بھیجے نا وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ تے انہاں واسطے میرا اے بھی فیصلہ ہے انہاں نو ایو جئی پٹڑی تے ٹرے ساں جتھے انہاں نو کوئی ایمان دا ڈاکوئی نہ مل سی تے دنیا دا چور انہاں نو کوئی نہ مل سی آپ کنٹرول کرے سا انہاں دے اوتے معلوم ہوتا سارے کمال ہیں ایمان ہے جتھے ویکھو جیڑا بندہ آدھا ہے کہ یار میرے گھر چ برکت کائی نہیں یا میں پیر مریندا اگا ہاں تے ویندا پچھا ہے ہاتھ اگا مریندا تے ویندا پیچھے او ڈھگاں دے ڈھگ ہوندے میں چاہ کے کھلواڑے دے کھلواڑے گھر لے ویندا مگر 3 مہینے بھگل موڈے تے ہوندا ہے سانو پندے نو خرید کو نہیں گدا گل کے اللہ فرماندا ہے اور گل کائی نہیں ہے پہ پکا بے ایمان تے کافر ہے ورنہ ایمان جیندے دل وچ ہوے اوتھے برکت عاشق ہوندی ہے سلامتیاں عاشق ہوندیاں رحمتاں عاشق ہوندیاں رحمت ہوندی ہے اجڑدے دے وساون واسطے برکت ہوندی ہے تھڑدے دے ودھاون واسطے رحمت ہوندی ہے اجڑدے دے بساون واسطے مغفرت ہوندی ہے سڑدے دے بچاون واسطے جتھے ایمان ہے اتھے اجارا بھی نہیں آ سکدا ساڑا ہی نہیں آ سکدا تے تھوڑی نہیں آ سکدی تے تیرا پوری پمدی نہیں پئی معلوم ہوندا تو ایمان نو گل نال لا کے کیتا ہی دھوکھا تے فراڈ کیتا ہے اگر ایمان تیرے دل وچ محفوظ ہوندا تو ایمان نو محفوظ کریندو تو اسا تیری عزت نو محفوظ کر دیوی تکبیر یہ ہمیشہ قانون ہے بند سودا ہی نہیں ہوتا ایک آدمی اگر اپنے ایمان نو محفوظ کرتا ہے ایمان نو نہیں چھڑیندا اللہ فرماندا ہے جے اس ایمان دی عزت کیتی تو میں اس دی عزت نو داغ نہیں لگن دیندا نہ کھاون دے معاملے چ نہ پیون دے معاملے چ نہ چلن دے معاملے چ نہ بیٹھن دے معاملے چ ایک عورت نو اندازہ لگاؤ ایک عورت نو کھچ کے لے آیا گیا یہ واقعہ اس در اللہ پاک نے خود بھی تدابر کیتا ہے اشارہ کیتا ہے قرآن
تے شروع کیتا اس نو والسماء والطارق وما ادراک ما الطارق النجم الثاقب والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. ایک مائی نو لے آیا گیا ہے، کھچ کے لے آ رہے ہیں ظالم بادشاہ دے سامنے. آ جاندی ہے او دی چھاتی تے او دا بچہ ہی چایا ہویا ہے. وزیراں نے انہوں مشورہ دیتا ہے یہ ایمان چھڑاونا ہی بندیاں کولوں تا اے طریقہ اختیار کر. ایک ایسی مائی ہوئے جس نو ساری زندگی منگدیاں تے پندیاں گزر گئی، منگ منگ کے اس اللہ کولو پتر لیا ہوئے. اجے توڑی معصوم بچہ چھاتی تے دودھ ودا پیندا ہوئے، ایو جئی عورت نو لایا، اس نو آکھا کہ ایمان چھڑے نہیں کہ اپنا بچہ چھڑے نہیں. تے ماں دا کم میں ساری دے ساریاں سختیاں برداشت کر لیندی ہے، پر اپنی تھنج پیون والے چھاتی تے دودھ پیون والے 32 دھاراں وچوں جڑا نکل کے دودھ دیاں ناراں آئیں اس پتر دی جدائی برداشت نہیں کریندی. جڑے ویلے دڑکا دے سے تے آکسیں پتر نو ہن قبول کرینی یا ایمان چھڑینی، دس دوں وچوں کیڑی گل ہے؟ اللہ کریم فرماندا ہے ایڈے وڈے ظلم انہاں ظالماں کیتے تے کیتے کیوں؟ ما نقموا منہم الا یؤمنوا باللہ، صرف اس وجہ تے انہاں ظلم کیتے جو ہاں اے ایماندار کیوں ہیں، جویں اساں بے ایمان ہیں انہیں ساڈے طرح بے ایمان بنن، جویں اساں کافر ہیں انہیں کافر بنن. انہاں مومناں نو آ کے گلاویں گھتنے شروع کر دیتے، سارے مومناں نے چھالا مار دتیاں چیخا دے اندر. وزیراں نو آکھیا او الو دا پٹھا بادشاہ انج تے مومن آدمی سارے خوش ہو کے نعرے مار کے چیخا دے وچ دھرک ویندے مرے سنی کیوں؟ انہاں دے اندر توحید تے توحید والا کھاتا ایڈا مست ہوندا ہے جو بندے نو اپنی جان دا تما ہی نہیں رہندا، کھیل مار دیندا ہے تے چھال مار دیندا ہے. تو اس واسطے ایک عورت نو لایا جڑی عورت اپنی چھاتی تے بچہ چائی ودی ہوے، بھاویں ایمان بھی رکھ دی ہوے، اس نو دڑکا دے کے آکھ اپنا بچہ دیونا ہی چیخا دے سٹینے آئے یا اپنا ایمان دیونا ہی ایمان کو لو ہاتھ چھڑا. جلے مائی نے اپنے بچے دا تما کر کے تے جڑے ویلے اس نے اپنے ایمان نو ضائع کر دیتا، بچہ بچا کے لائے گئی. دویاں بندیاں نو یہ پتہ لگ گئی سی جو ایمان نو چھڑائیں کوئی فائدہ کوئی نہیں ایمان. اس واسطے انہاں اس مائی نو دڑکا دیتا. بادشاہ اس نو آکھیا ہے یا ایمان سٹ یا بچہ سٹ. اس آکھیا نا مرادا واللہ علی کل شیء شہید. ایک ایک ذرہ کائنات نو ویکھن والا کون ہے؟ ساری کائنات وچ کمالاں دا مالک کون ہے؟ ساری کائنات نو پردیاں دے وچوں پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن والا کون ہے؟ سنن والا کون ہے؟ نہ کوئی نبی سندا ہی پردیاں چوں، نہ ولی سندا ہے، نہ پیر فقیر سندے، نہ ملنگ لفنگ سندے. اس واسطے تو جتنا ظلم پیا کر میں وت بھی سڈنا ہے تا کینوں سڈنا ہے. میں اللہ نال ایمان ضائع نہیں کر سکتی. اس آخیا وت بال سٹ. اس آخیا کوئی بات نہیں، ایو جائے لکھاں ہوون تاں وی میں سٹ گتے ساں.
جیڑی ذات اگے دتا ہے اے دے نال دے ہور آپ دے دے سی بال نو سٹ دیونا اے میرے وس دی گل ہے ایمان نو سٹ دیونا میرے وس دی گل نہیں اللہ کریم دے نال امیداں لو لو وچ رچ چکیاں میں اللہ تو بغیر ہور کہے نال بھروسہ نہیں رکھیا لہذا میرا بچہ بھی شک سٹ دے میں ایمان نہیں سٹنا سودا کیتا ہویا میں اللہ نال ایمان میرے ذمے تے میرا جوان او دے ذمے اس واسطے میرے ذمے جڑی گل ہے میرے ذمے تے گل ہی ہے کہ میں اپنے ایمان دی حفاظت دی خود ذمہ دار ہاں میرے جوان بچہ چھوٹا معصوم او دی حفاظت دا ذمہ وار کون ہے جے کر ہن اس لے لیا میں جے کر اج ایمان نو سٹ بواں ہٹیاں تے وک دے کدا ایمان نہیں ملدے منڈیاں تے وک دے کدا ایمان نہیں ملدے اپنا کیتا کرتیا سارا تباہ کر باساں میں اپنے ایمان نو کدے نہیں جاون دیونا اے بچے ہو جائے لکھا ونجن میں قربان کرن واسطے تیار وزیراں اس نو آکھیا انہیں خواہ مخواہ تیرے نال ایک یو جی رونت پیدا پئی کر دی جو کیویں ڈھلا تھی ونجے جڑے ویلے بچے نو جھٹی باہر کے سٹے ہوئی پتہ اس ویلے لگ سی جو کیویں ایمان ہوندا ہے جڑے ویلے انہاں ششکاریا الو دے پٹھے بادشاہ ظالم نو اس نے یہ ہاتھ گھت کے معصوم بچے نو چوڑی کولو پھد کے سکیندا تے آدا جلدی کر دس اس لے مائی اپنا زور ختم کر دیتا ہے آدھی لائے ونج جڑا کچھ کرنا ہی پاویں کھو گت کھلڑ گت انجے کر کے مریندا پیا ہے جڑے ویلے چیخا دے اندر سٹیس او چیخت پیا سٹیندا تے اللہ کریم اس بچے نو بلیندا پیا ہے چیخے دے اندر گیا ہے تے بال آدا ہے تو درا مادر کے جی نہ رست گلزار خلیل منت و احسان برما کر دے رب جلیل او امی ذرا بھی ڈرے نہیں اے باہروں آگ گئی تے اندروں بابے ابراہیم والا باغ بنیا تو درا مادر کے جی نہ رست گلزار خلیل منت و احسان برما کر دے رب جلیل اللہ بڑا احسان کیتا ہی اللہ فرماندا جے موسیٰ دی ماں ہویا او دا تا دل میں اپنی موٹھے چ پھد کھلوتام جڑے لے صندوق چ لڑیندا پیا آئی مگر اے موسیٰ دی امی نہیں ایک عام جیا بچہ ہے جدی ماں ہے اللہ کریم فرماندا ہے میں اس ماں دے دل دے اوتے ہاتھ نہیں رکھیا الٹا اسے بچے نو کولو بلا دیتا ہے تاکہ پتہ لگ ونجے اللہ پاک دے ایمان دی جڑا عزت کریندا ہے اللہ اس بندے دی عزت ضرور کریندا ہے اس دی بے عزتی اللہ پاک نہیں ہون دیندا یہ دنیا دے اندر جڑا فطور ہے فتنہ ہے فساد ہے کوئی حال گھتی ودا ہے کوئی مریندا پیا ہے کوئی مریندا پیا ہے کوئی کٹیندا پیا ہے کوئی جتیاں چٹکھائندا ودا ہے نہ پوری ہوندی ہے نہ پمدی ہے نہ رزق ہے نہ فراوانی اللہ فرماندا ہے سارے ہیں کافر ہے اگر ایمان نال دھوکا نہ کریں دے تے برکتاں کدے کھٹن وچ نہیں آ سکتی اسے آدمی دے گھر دے وچ فساد ہوندا ہے اسے دے ملک وچ فساد ہے اسے دے علاقے وچ فساد ہے بندہ بندے نو کھا رہا ہے چونکہ ایمان محفوظ نہیں ایمان نو تا محفوظ بندہ چکرے اللہ فرماندا ہے سودا ہو گیا تیرا میرا اپنے اندر والے ایمان دی تو حفاظت چکر تیرے پوری جسم تے جان دی حفاظت میں چکرے اللہ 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 پاک نے اس واسطے قانون بنائے کہ جو آدمی ایمان قبول کرتا ہے اس واسطے کیڑا کیڑا کم کرنا پوندا ہے تاکہ ایمان نو پانی لگدا رہے تے نال نال او سکھ رہ وے جے آدمی او سلسلہ چھوڑ دے وے جتھے جتھے اللہ کریم نے فرمایا ہے کہ تو اپنے ایمان نو جے محفوظ رکھنا ہے تے اے کم نال کر اے کم نال کر اے کم نال کر اس واسطے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ نماز نو ہی قائم کرو تے زکات بھی قائم کرو لوگ انہاں دوہاں معاملے دے وچ کھٹے ہیں نہ نماز دا قائم کرنا ہے تے نہ زکات زکات تا مڈو دیونا ان سمجھندے ساڈو تے فرض ہی نہیں جے کوئی دے وی صحیح تے منہ لگنی تھارے دیندے او بھی جتنا اپنا ڈھڈ دا سور آکھے ورنہ اللہ دا حق سمجھ کے کوئی ادا کرن واسطے تیار ہے ہی نہیں
مولوی تے پیر واسطے تو بڈھو آیت آئی نہیں نا، وہ تو ہمیشہ ہی صندوق نہیں لے کے تے چلتے رہ وے، معلوم ہوتا انہوں تے خدا فرض ہی کوئی نہیں کیتا۔ جدا پبلک چ حال ہوئے کہ اللہ پاک جڑیاں چیزاں نو ایمان دا سہارا تے ایمان دا پانی بنایا ہے، جب بندہ وہ بھی ادا نہ کرے تو ایمان رس ہی کیویں دل دے اندر، بھاویں زبان نال آدھا ہی رہے لا الہ الا اللہ محمد رسول۔ نبی پاک فرمایا الصلاۃ ماء للوحدت، جڑی نماز ہے یہ تیرے دل دے ایمان والے اس دھان والے کھیت دا پانی ہے۔ الصلاۃ ماء للوحدت مثل المؤمن کالارض او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایماندار آدمی دے ایمان دی مثال ہے جویں دھانج دا کھیت ہوندا ہے۔ دھانج دے کھیت نال مثال تہیں دتی ہے کہ دھانج دے کھیت چوں ایک دہاڑے بھی پانی سک ونجے تے دھانج دے کھیت نو سوکا آ ویندا ہے۔ انجے ایمان دے کھیت چوں جے کر ایک نماز ہی جان تے چھٹ ونجے تے انجے سمجھو ایمان اللہ دھانج سوکے چا گیا۔ جٹ کولو کسے پوچھیا یار دھانج نو کتنا پانی لاونا چاہیے، اس آخیا دھانج نو آخے ہاں، آخے پانی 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 پانی، اس آخیا بس کر جنے بس کر تو دھانج سکدا ہے۔ یعنی اتنا پانی ہونا چاہیے کہ کدے سکن چ نہ آوے۔ نماز دا پانی ایمان نو اتنا ہونا چاہیے جو کدے سکن چ نہ آوے۔ جویں پانی تو بغیر دھان جڑا وہ کدے پھول کے تے کدے اس دا پھل نہیں بار آور ہو سکدا، انج نماز تو بغیر ایمان بھی کدے بار آور نہیں ہو سکتا۔ دوسرا مسئلہ آتو الزکات دا، اس واسطے اللہ کریم نے بڑا زور دیتا ہے قرآن پاک وچ۔ اس واسطے قانون ہے کہ جڑا شخص زکات ادا نہیں کرتا، اللہ طاقت جتنی دیتی ہے او دے مطابق او دی نماز مٹو ہے کائی نہ، تے جے دی نماز ختم ہو گئی او دا ایمان ہی ختم ہو گیا۔ زکات نہ دیون والے تے اللہ دے نام تے خرچ کرن تو ترے ونجن والے لوگاں دا ذکر بھی کیتا ہے۔ ایک باغ والیاں دا قصہ ہی قرآن ذکر کیتا ہے اللہ نے کہ ہن بڑے مالدار مگر اللہ دا حق پورا تا پورا رہ گیا، کچھ بھی ادا کرنے واسطے تیار نہ۔ نبی علیہ الصلوۃ والسلام خود فرمایا ہے، پھر قرآن چ اللہ کریم نے پوری سورت نازل کی تھی اس بارے کہ اساں ایک انہاں بندیاں دا حال تانوں سنائیے جڑے 7 پھرا ہن تقریباً رل بیٹھے آپس وچ تے بہ کے آخر لگے کانا ابونا احمق، ساڈا پیو وڈا بے وقوف آئی۔ ویکھا پہلا ختم تو پڑھتے پے نہیں اپنے پیو دے بارے نیک اولاد کہندے انجے جڑے حلال ہی ہوئے، کانا ابونا احمق، ساڈا پیو کون آئی؟ احمق آئی، بے وقوف آئی۔ کی کریندا؟ یہ 7 پھرا رلے بیٹھے جڑا وچکار لواں ہا نا جڑا 7واں ونج بندا ترائے ایک پاسے ترائے ایک پاسے تے او ایک پاسے، او ویکھے صحیح انہاں دے منہ دے رکھے ایک پیا تھیو، انہاں کہ ہاں تائیں تو چپ کر تے بیٹھا رہو۔ عمر دا بندہ وڈیرا ونجے تو اس نوں دن تینوں سمجھ کائی نہیں تو چپ کر تے بیٹھا رہ۔ آپ بھاویں بھوکدا ہی رہے نا بندہ، او وڈیرے نوں آدن تینوں ہن سور سمجھ کا نہیں دنیا جہان دی، تو چپ کر کے بیٹھا رہو۔ بھائی جے کرو بول نہیں سکتا تو اس لئی کیوں کھلوتے ہو؟ مار کے کلوٹی چ کھل کیوں نہیں کھل رہے چ؟ بہرحال انہیں آخیا تو چپ کر با ایک بار۔ کانا ابونا احمق، ساڈا پیو وڈا احمق آئی۔ شاباش، کیوں آخے انج کریندا؟ جیڑی آمدنی ہوندی آئی وہ ساری آمدنی دے 3 حصے کریندا چا، ایک حصہ اپنے واسطے تے ایک حصہ سال پورے چ آون والے مہماناں واسطے تے ایک حصہ اٹھائی تڑک چھڑیندا ڈھیری دے موقع تے مسکیناں نوں دے چھڑیندا۔ دروئیاں اساں انج نہیں کرنا، او ساڈا پیو تہائی احمق۔ اے سیانے نے زیادہ معلوم ہویا۔ بدماش آدمی تے بے دین آدمی جڑا ہے دوے نو کملا آدھا ہے تے آپ نو سیانا آدھا۔ سیانا بندہ جڑا ہے وہ ہر کہے بندے نو کملا آدھا نہیں بلکہ وہ کوشش کریندا ہے جو اے بھی سیانا بن۔
ہن چنگا جناب ہن کے کرنا ہے کہ باغ پھلیا کھلوتا ہے اس واری تو اتنا پھلیا ہویا جو کوئی دور دھر کا ہی نہیں پہ پاؤندی، لہذا اس واری ایک تیلا ہی کائنو نہیں دیونا جڑے اللہ واسطے والے آئے ودے ہوندے نے، کیوں ساری برکت ہے پنجا تنا دی پیراں فقیراں دی، اے آ ویندن تے آ کے آکھن میاں اللہ واسطے دیو تے اے کرو قطن نہیں دیونا، کیوں اے موٹے ڈٹے تے پلے سمبے ہوئے ہوندے بالکل، مگر اے تے باوجود ودے ہوندے تے آکھن میاں اللہ واسطے دیو۔ یہ عام طور پر طریقہ ہے، لہذا باغ پھلیا پیا ہے، انہاں آپس طے کر لئیے گل کہ وَهُمْ يَتَخَافَتُونَ أَلَّا يَدْخُلَنَّهَا الْيَوْمَ عَلَيْكُمْ مِسْكِينٌ، آپس پیا دن خیال کرے مت کو اللہ دے نال آوجنے دوروں سوٹے نال کانڈ کوٹ کے دی بھجا دیویا لا یدخلنا، اللہ مال دیتا ہے مگر اللہ دے نا تے دیون واسطے تیار نہیں۔ اللہ اللہ وہ حدیث پاک کے جی میں آیا ہے نا، اللہ دے رسول فرمایا ہے جس بندے دے اتے اللہ نے مال دیتا ہے، پیسہ دیتا ہے، سونا چاندی ہے، جو کچھ ہے وہ اللہ پاک دا حصہ دیندے ہویا ایک دانے دی مقدار اس نے اپنے گھر رکھ لئی ہے تو اگاں جتنیاں عبادت کرے سی ساریاں عبادت برباد تے ضائع، اس واسطے کہ حق اس دا نائی جائیں وچ رلایا سو سرانا اللہ دا حق کھا کے ہن اللہ دی عبادت کرے تو قبول و منظور کھائی دے۔ بعضے لوگ بڑے دیانتدار ہوندے ہیں، حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی آکھو رحمت اللہ تعالی علیہ خرید کیتی شام وچوں گندم، خرید کر کے کس واسطے تقریباً 80,000 دے لگ بھگ ہا جڑا کل اگے پیچھے دا شاگرد حدیث والا انہاں کٹھا ہونا انہاں دی دعوت کرنے آئیو نا تے بہت بڑا اچا رئیس آئی نواب آئی مالداری چوئی گندم خرید کیتی ہور چیز اشیاء خرید کیتیاں، شام چو کوفے تک آئے، جڑے کنک پلٹی گئی تو ایک مکوڑا وچو نکلیا اس کنک دے، امام صاحب بے دے کھلیان امام ابو حنیفہ آکھیا بھائی یہ مکوڑا آ گیا ہے، دا اصل وطن تا ہے شام دا تے آ اتھے گیا ہے، جے دیاڑے قیامت دے اللہ میتھو چا پوچھے کہ تو اس نو وطنو بے وطن کیوں کیتا ہی تے میری تے نیکیاں ساریاں برباد ہو گئی سے۔ اپنے ہاتھ نال اس کیڑے نو چایا مکوڑے نو چایا تے آرڈر دیتا غلاماں نو ونجو اسے مقام تے چھوڑ کے آؤ جتھوں اساں گندم تے غلہ لے کے آئے ہیں۔ ایہو جہا آدمی اللہ دا حق کدے ضائع کر تے جڑا اپنے پیراں تلے لوگاں دیاں عزتاں ہی ودا لتڑیندا ہوئے کنڈ پیچھے گلے کر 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 کے بھوک بھوک کے بکواس کر کے اپنیاں نیکیاں ہی ساڑی ودا ہوئے، دوے بندے دی عزت دے خلاف ہی کردہ ودا ہوئے، ناجائز دوے دا مال ہی ہڑپ کرن والا ہوئے، او زکات دیوے تک ہے جے نہ دیوے تک ہے، جدو اللہ نال او دا ایمان ہے ہی نہیں تو زکات دے سی تک کرے سی۔ اس واسطے ایمان شرط ہر نیکی کرن واسطے کہ ایمان دا معنی ہے کہ تو جو قدم اٹھا اس قدم دے اٹھاون تو پہلے خیال کر جو میری حالت نو ویکھن والا کون ہے۔ اگر اے عقیدہ رکھسیں ایمان اے محفوظ رسی تو گناہ کرن دی طاقت کھائی نہ رسی، تینوں پتہ ہونا ہے کہ میری ایک ایک حالت نو ویکھن والا کون ہے، جانن والا کون ہے، سنن والا کون ہے، 7 دھرتیاں تو تلے بیٹھا ہے تاں اگر ہر ماہ دے روزے ہیں تے 7 دھرتیاں تو تلے ون کے مکان بنایا ہے سے اتھے بیٹھا ہے، دوپہر آ گئے ہیں
کول گھڑا پانی دا بھریا پیا ہے اور نال میاں شراب شروب دیاں بوتلاں تے ٹچاں شچاں لگیاں پیاں 12 بجدے تے اس لے سڑکا لگدا سو روزے دا تے او آدھا اندروں نفس نو آدھا ایتھے ویدھا تا کوئی نہیں کھلا چپ کر کے گلاس بھر کے ٹرکا ونج تینوں کہے پوچھنا ہے انجے گلاس بھریندا ہے نال چھانٹے دیندا ہے سٹھ دے چھانٹے دیندا ہے کافور دے دیندا ہے گلاس چنگا ہاں ترے پاوا بنا کے انجے منہ دے نیڑے لئی آندا تے اندروں دل چ آواز آندی او ویدھا کھلائی او ویدھا کھلائی حیا کر ایمان تا ایو ہائی ایمان دا موٹی ٹھائی آئی کہ میری ایک ایک حرکت نو ویکھن والا کون ہے پردیاں چ ویکھ سکدا وہ نہ کوئی نبی ویکھ سکدا ہے نہ ولی نہ پیر نہ فقیر نہ کوئی جن نہ کوئی بھوت نہ کوئی قبر والا نہ کوئی شجر والا نہ کوئی حجر والا پردیاں دے وچوں ویکھنا تے سننا جاننا کہندا کام ہے اے ہائی تیرا ایمان اس ایمان دے ہوندیاں بندہ گناہ ٹل لا لوے کدے کر سکدا ہی نہیں اس نو پتہ ہوندا ہے کہ میری ہر ایک حالت نو ویکھن والا کون ہے اگر میں کسی نال زیادتی کرے سا تو مینوں بھن کے مولی مچ کرن والا ہی وہ آپ کوئی دخل نہیں دے سکتا مگر انہاں لوگاں نو تے اس قسم دا ایمان کوئی نہیں تے اتوں اوپر چوٹے دی ہور غلطی جو مال اللہ دیتا ہے وہ اللہ دے نا تے دیون واسطے تیار ہی نہیں الٹا پیو نو نال احمق بیٹھے آتے کان ابونا احمق احمق کے ٹور پین پھل پٹن واسطے رات نو متا پکایا نے کہ پچھلی رات یا ونیا مر کا کوکا نہ مارنیا پوین تے او کالیا انج نہ سجنا پوے آ ونیا اپنے آپ چل کے فلانی جگہ تے کٹھے ہونا ہے اللہ فرماندا طاف علیہا طائف فاصبحت کالصریم او ادے متا پکائیندے پین تے اللہ فرمائندا ہے میں ایک چکر کٹن والے نو اتے چکر کٹوایا اپنے گھر دا بمباٹ بھیجیا جو انج ہکو بمب سٹ کے لگا فطاف علیہا طائف او ستے پین جو دھمیلے اٹھی سائیں تے بن جوڑ کے وسائیں اندھیرے نماز لے ونجنا ہے جو کوئی پچھوں آ نہ ونجے اللہ دے نام دا ایک کان لائی ودے ہوندے جویں اج ملوانے نہیں کان لائی ودے ہوندے لٹھے باقی دا کو پتہ لگے آ کہ تھائی علاقے کوئی مویا ہے کوئی مریا پھڑیا دسو آ کہ نہیں ختم تے ونج نکل آیا کہ نہیں او کول خانی تے لونج نکل آیا ساڈی برادری دا ایک مولوی ہے عبداللہ او تے نام ہے او باقاعدہ لسٹ بنائیندہ ہے ہر دیڑے بہ کے پوچھ کے بکول خانی کتھے کو مریا بندہ دا میلا تھوڑی باقاعدہ او دے کان کام کریں دے یہ انہیں عادت مولوی دی او نہ آخیا بادشاہ یہ ودے ہوندے نے اگے کان رکھی ودے ہوندے جو کیدا ہی کو اللہ دے نام دی خرائط ہوے چپ کر کے اویا جویں چپاتا کتا نہیں پٹیندا انجے چپاتے ہو کے اویا پتہ کہیں نہ لگے اللہ کریم فرماندا طاف علیہا طائف چکر کٹیا انہاں دے اس باغ دے اتے ہائے ہائے اللہ فرماندا صرف میں اس نو کہا تو انہیں چکر کٹیا انہیں سنجان کیتیا انہاں دی حد بندی ڈٹھی آ اللہ پاک فرماندا جے اساں تباہ کرن تے آں نا کسے نو اساں نو لشکر کیوں نہیں سجنے پوندے صیحتن واحدہ ایک علاقے نو تباہ کرنے لگے اسے اساں فرشتے نو آکھیا اے پوری ریاست نو کرنا ہے تباہ تو وڑ ونج 7 دھرتیاں تو تلے تے تلے ونج کے 7 زمینیاں تو باہ کے تے اینج کار بویں میں ادھر کو رکھ بویں جڑے میں تینوں اشارہ کرے سا ایک چیک مارنا تیرا کام ہے پوری ریاست نو پٹھا کر دے بنا میرا کام کوئی سانو منگنی نہیں پندی فوج کدو تے بے ایمانہ واسطے وکھو وکھ اللہ نے رکھے سارے دے سارے انہاں دے واسطے سزائیں ایک قسم دی سزا سارے جہان تے نہیں سب تو بڑی سزا ای ہے
بندہ بندے دے بکھے پیا کھلوے، اے سب تو وڈی سزا ہے بے ایمان واسطے۔ تا اللہ دے رسول آخیا لا تضرب لا تقاتلوا لا تضربوا اعناقا ولا تجعلوا آقاقا ولا تکونوا کفارا۔ میرے بعد آپس وچ مت لڑو پے، کیوں؟ جڑا آپس وچ لڑدے ہیں انہاں دے کافر ہون دی نشانی ہوندی ہے، مسلمان نہیں لڑدا آپس تے اج تساں ویکھو اج تاں اتنے فرقے تے اتنیاں پارٹیاں تے اتنیاں لڑائیاں نے، اتنے بندے دے سر وچ وال ہی کہ تے اللہ پاک فرماندا ہے اے مسلمان ہوئے جڑا صحیح سالم رہندا ہے، ٹرٹدا چھٹدا نہیں۔ تے مسلمان اج دا ویکھو تے ایک ہی نہیں گٹھیندا نہیں، ایڈا تروٹے چاہے جو ایک نال دعا نہیں رلدا۔ اسلام دا ہوندا آواز اعلانیہ، اج ویکھ لو لوگ چپاتے کتے یار بندیاں نو پھد پھد کے اپنے دین نو سکھائیندے بیٹھ کے بھئی تاکہ دوے بندے نو پتہ نہ لگ وجے۔ اسلام تو ہوندا رڑے تے چڑھ کے آون والا، اس واسطے جدا سلامتی آندی ہے تو اللہ پاک فرماندا ہے باویں ایک مائی کیوں نہیں، ایک کلہ ابراہیمی کیوں نہیں، رڑے تے چڑھ کے آیا ہے، اگلے کپڑے بھی لہا لے۔ اللہ فرماندا جے تو ایمان دی عزت رکھی بیٹھا تو تینوں اسا سیتا سیتایا چولا بہشتی چو بھیج کے پوا دے سکتے۔ یہ کہڑی گل؟ عزت کر تو ایمان دی، اللہ تیری عزت دی رکھوالے کرے سی۔ جڑے ویلے چلے ہولے ہولے چل دے گئے، جڑے ویلے اپنی اس جگہ تے پہنچے کہ آکھن لگے لا یسرمنھا مصبحین ولا یستثنون، صبح سویرے پھل تروڑے سوں تے کہیں کو ایک چھلڑ بھی نہ دے سوں، ولا یستثنون، کچھ بھی کہیں کو ایک دانا ہی کوئی نہ دے سوں۔ کیوں؟ دیون والے دیواون والے پیر فقیر ملنگ تلنگ لفنگ تے اڑنگ برنگن، اے کون جڑے موٹے ڈٹے آ ویندے نے آدن اللہ دے نام دا دیو کہ ہاں اللہ سانو برکت بھئی ملدی ہے تا صرف ملدی پئی ہے پیراں فقیراں دی، تے اے آ ونجن بادشاہ موٹے ڈٹے آدن خبردار لا یسرمنھا وغدوا علی ہر دن قادرین۔ اللہ کریم فرماندا ہے صبح سویرے ٹر پے تے آکڑ آکڑ کے ٹرن انہیرے نماز وچ، اس واسطے ویندے آکڑدیاں جی شکر ہے اللہ والیاں نو پتہ جنہاں نو اللہ واسطے دیونا پوندا ہے، قادرین مٹک مٹک کیدوں ایک ہاتھ نال کپڑا اتا چویا ہویا، چادرہ کنجیاں ہویاں، کھگورے مرندے ہوئے ہولولو جلے علاقے چو پرا نکل گئے جنگل والے پاسے تے وٹھاک بن کے ٹرن تے آکھن کون ہے اج ساڈے مقابلے دے اندر آون والا؟ اللہ کریم فرماندا او تا ہن ودے آکڑ کریندے آن تے سا رات دی بھن چھوڑی آئی آکڑ طاف علیہا طائف، رات نو اساں بھیجیا اپنے گھر دا ایک بگولا، آکھیا ون چکر کٹا، انہی چکر کٹیندا رہیا ہے، چکر کٹیندا تاں پتہ لگا ہے جو تلو رڑا رٹ ہو گیا، فاصبحت کالصریم، انہی طرح ہو گیا رڑا میدان جویں تازہ تازہ کنک مٹھو وڈھی پئی ہوئے۔ جڑے ویلے آئے رستہ جو نت دا ڈٹھا ہویا نے اسے سڑک تے آندے پین، جڑے ویلے باغ والے علاقے چائن اس ویلے آدھے انا لضالون، یار کہیں دوے علاقے چائے کھلے آئے او تا باغ آئی گھمکار چڑھے ہویا، اے تا بالکل رڑا ریٹ میدان پہ ہے معلوم ہوندا رڑ ہون کہیں کپیے تے کہیں دوے علاقے چ ونج کے گہائی نے، یار انا لضالون بل نحنو محرومون، نہیں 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 بھلے کوئی نہیں سے دوے بول پیا کھن لگے وہ یار اس واری تک کوئی مانجا مار گیا ہے، کائی شے نہیں رہی،
اس ویلے او ستواں بولیا وہ جی گچی گھٹ لیا نے جو چپ کر بات تینوں سمجھ کا ہی نہیں. اس ویلے قال اوسطهم لولا تسبحون. او یار میں جو اسلے آدھا ریام جو حیا کرو اللہ دے ہاتھ وچ بدی چھٹی نے کوئی او دا شریک کوئی نہیں اونوں شریکا تو پاک سمجھو. لولا تسبحون اللہ کریم نو شریکا تو پاک سمجھو. جے دیو تا اللہ دے نام دا دیویا ہے ہور کہیں دے نام دا کوئی نہیں دیونا. پر مینوں اسلے تو سکی تے نہ دتا تے آنیاں چلکائندے آئے آدھے آئے خبردار جے تو بولے تینوں بولن دا ول نہیں آندا. یہ بے تکیاں گلاں کرے نہ تیرا مزاج ساڈے احمق پیو والا معلوم ہوندا ہے. لولا تسبحون میں بہو آکھیا آئی جڑے ویلے انہاں کو ڈٹھا جو رڑا ریٹ ہویا پیا ہے ادو بھی کائی شے نہیں اے بندہ بھی گل پھرا ساڈا کریندا پیا ہے. اس ویلے سارے دے سارے حال گھت کے یتلاومون ایک دوے نو آکھن لگا تو مینوں مشورہ دینا وہ سورا جو انہاں درویشاں نو کدے دیندے ہو. دو آکھن لگا تو مینوں مشورہ دینا جنہاں موٹیاں ڈٹیاں نو کیوں دیندے ہو. دو آکھن لگا تو مشورہ ہی نہیں دینا. ایک دوے دے منہ دے تے لانتا پھیرن پائے گئے. اس ویلے او ستواں بولے اس آکھیا یار وقت نہ ونجاؤ تازی تازی سٹ لگی کھلی نے انہیں توبہ کرو اللہ دے دربار. توبو اللہ اللہ دے دربار توبہ کرو. سارے ڈھائے پائے حال پائے گئی سر چ مٹیاں چ سٹیاں نے تے اللہ دے اگے رو کے آکھن لگے اللہ انا کنا ظالمین. اللہ اپنے پیروں تے آپ کو آڑی ماری سے اگا واسطے جیڑا کچھ ہویا سوا تیرے ہور کہیں دے نا دا سا نہیں دیونا تے جیڑا کچھ ہونا ہے پورا حصہ تیرے نا دا کٹ کے تقسیم کرنا ہے. اللہ بھول چک تو ساڈے پیو کولو بھی ہو گئی آئی اسا بھولن والے پیو دے پوتراں آدم دے. اس واسطے جے مغالطہ لگ گیا ہے پچھلیاں کیتیاں تے اپنی رحمت دے بلڈوزر چ پھیر تے اگا نویں سویں کھاتا ہو گیا. اللہ دے پاک رسول دن او توبہ کھلے کریں دے آن تے باغ وقت تیار ہو گیا. اللہ فرماندا تو ایمان دی عزت کر اسا تیری عزت کرے سا. جی تو ایمان نو رولائی رکھیں جی تیری مرضی آوے اجاڑے والے ڈھور اور چھٹا ودر ہے نہ تینوں کو کھلے مارنا لا نہ کو آگے گھتنا لا. پہلے ویکھ تے صحیح کہ ایمان تو کیڑا کیتا ہوا دل دے اندر. تو تا وعدہ کیتا ہوا کہ میری ایک ایک حرکت نو ایک ایک زبان دے آواز نو سنن والا تے جانن والا کون ہے. اگر ایہو عقیدہ رکھے ہاں تو تیرے کول گناہ بھی کوئی نہ ہو سکے. جنید بغدادی نو آکھیا نا مریداں جی سانو 12 سال ہو گئے تے گگلیٹیاں کھاندے ودیاں تے ہن تے مہربانی کرے ہا تے سانو تو کوئی خلافت چ دیویں ہا. او کیا دئی رہے ہو او کیا نہ ہے یہ کہیں نال گل کرنی ہے تے کر لا ہے کہیں نو چھڈنا او وانجا اٹھی چھو کہ ہے کڈ دتی بیٹھا ہاں او اٹھی چھوڑ یا ایک نو تے حیا یا اونوں آوے اج نہیں تے تو حیا چکال اٹھی لائے ونجو سوانج بیٹھا ویکھے نہ اٹھنو آندا فائر کرو. کنجی لئی ودا سورا. اچھا توجہ کر لو ذرا 2-4 منٹ اور میں سفر کرنا بڑا دور جانا. چلو 2-4 لفظ اور آ ونجن زبان تے او پہ کریں دین او چلے جان توبہ پہ کریں دین. ہاں جنید بغدادی نو آکھیا نہ انہاں 12 سال ہو گئے نا سب ودے ہاں بادشاہ گگلیٹیاں کھاندے تے تو مہربانی کریاں سانو تو
دستار بندی کرایا جو ون کے اگا پیر بنایا تے لوگاں نو دین سکھائیا تے علم پڑھائیا او ساکھیا او انجے گھوٹ کے دیون والی نہیں ہوندی یہ فقیری اے پیر نو آپ پہ پتہ لگ ویندا ہے بھئی کیڑا خلافت دا حقدار ہے تے کیڑا نہیں انہاں کہ لا بھائی بڑ اتنے سال ہو گئے ہن تھوڑی اساں رگڑ رگڑ کے پیچھے تے بیٹھے آئی تے گھیسیاں لیندے تے تو اجڑی تڑ دتی کھلا درو یہی بھائی جلدی کر دے او ساکھے چنگا سویرے دی ساعت نو خلافت صبح سویرے آدمی پیتری آن ہر بندے دے ہاتھ چ چاقو ہی دتا تے ایک کبوتر دتا جو ونجو ون کے تینو کوئے کے لایا او کلی کلی تھارے ویکھے کوئی نہ بھاج ونجو تے او تے ودیان 12 سال دے سڑے ہوئے خدا جانے تکبیری پڑھیو نہیں یا نہیں انجے گئے تے اڑنگ بڑنگ ستارے ٹنگ نیاجی پوجی چرخا چوچ پھک اسے لے ٹرکا کے آ گئے سارے کٹھے ہو گئے لو جی آ گیا ذبح کر کے تم جلدی کرو انہاں آکھیا گل جڑا او لنگڑا ہا بڈھڑا ڈھیر او کی دے گیا آکھے پتہ نہیں آپ پہ کی نہیں ودا مردہ کھپ دو سی آ وئی سی انہاں آکھے نہیں نہیں سارے جو کٹھے ہو مر سارے تساں رل کے تے وجنا ہے تے آونا ہی رل کے اونوں آون دیو دیر دے بعد آیا تے انج کچاوا گھتی ودا ہوے اس تو اخیری اس آندے نال پوچھیا سید دے ماریا تیرے نال کی بنی اس آکھیا کینے جناب اکھیو اے جو تو اتنی دیر لا کے آیا ہے نالے کبوتری انجے لئی ودائے تے اے چھری بھی انجے لئی ودائے تے تو کٹھا او ساکھے جناب کتھے کوئیاں ہون توڑی جا گلندہ وطیاں کی دائیں لبے تا کوئی جا لدھی کا ہی نہیں سارے بوٹیاں چی سیر دیتا مو پگوں چی گیا دوہیں چی گیا جتھے گیا ویدہ کھلوتا تو اے آکھیا اتھے کوئی آیا جتھے ویکھے کوئی نہ مدہ سے کتھے کوئی کے لایا ہوا میں جدے گیا ہوں تو ویدھا کھلا کہیں پردے چ لکن دی جا کائی رائی اس واسطے اللہ دا قانون ہے جے تیرا اے ایمان دل چ ہووے اگر اے دے اندر کوئی شرک نہ کرے تو بھاویں زور لاویں تیرے کولو کرتوت تے گناہ کوئی نہیں ہو سکدا اصل وجہ اے ہے تیرا اس تے ایمان نہیں ہوندا تو آنا پیر جتھے پیا ویدھا پیا ہے پیر تے جن بھی ویدھے پے عالم الغیب ہیں فلانا بزرگ ہی ویدھا پیا بھاویں مویا ہی پیا ہوے کئی تا دن الٹا گیا ہے قبر دوتے تے حضرت صاحب دا وچوں پیر نکلیا پیا میں آخو بے وقوف ہے حضرت صاحب کہ اٹھ دا بچہ پوریا پیا اتنا لمبا پیر ہوتا کدوں آ گیا یعنی یہ نہیں سمجھ دے کہ وہ مویا پیا ہے جیندا پیا ہے جاگدا پیا ہے ستا پیا ہے اللہ فرماندا ہے بھاویں جو کچھ سمجھ ایمان ایو ایا کہ پردیاں دیاں اوٹاں وچوں سنن والا ویکھن والا پردیاں دے وچوں بنا کے دیوان والا تے دے کے وت کھسن والا ہی تے کون ہے اور کوئی نہیں کائنات دے اندر اے ایمان محفوظ تو چکر تو ایمان دی حفاظت کر میں تیری حفاظت سے کرے سا تے آخر